غلاف کوئی نہیں ٹچ اتے کور چڑھا کے رکھ دے قرآن تے غلاف کوئی نہیں ٹچ اتے کور چڑھا کے رکھ دے فاش عریانی ویکھن لئی فاش عریانی ویکھن لئی 24 گھنٹے چارج تے لا کے رکھ دے فاش عریانی کیڑی ہے او مسلمان اج ٹک ٹاک ویکھ ویکھ کے فیس بک ویکھ ویکھ کے یوٹیوب ویکھ ویکھ کے کنجریاں ویکھ ویکھ کے اور دیاڑیاں لگاندا ہوئے او نانا رب فرمانا ہے مسلمان اپنی نگاہاں نیویاں رکھن ایمان والو نگاہاں نیویاں رکھن عورتاں وی نگاہاں نیویاں رکھن مرد وی نگاہاں نیویاں رکھن او سونیا تا میں لکھیا ہے قرآن تے غلاف کوئی نہیں ٹچ اتے کور چڑھا کے رکھ دے فاش عریانی ویکھن لئی 24 گھنٹے چارج تے لا کے رکھ دے قرآن تے غلاف کوئی نہیں ٹچ اتے کور چڑھا کے رکھ دے اور شعر سننا ماں باپ کوئی کم دا کھاوے کتے وانگو بڑا پاوے ماں باپ کوئی کم دا کھاوے کتے وانگو بڑا پاوے بڑا پاوے ٹچ موبائل مینوں چلا لین دیو روز تسی مینوں ستا کے رکھ دے ٹچ موبائل مینوں چلا لین دیو روز تسی مینوں ستا کے رکھ دے قرآن تے غلاف کوئی نہیں ٹچ اتے کور چڑھا کے رکھ دے فاش عریانی ویکھن لئی 24 گھنٹے پیغج لوا کے رکھ دے اور شعر سننا جتھے ویکھو شیطان ہے شیطان دے نال ہے جتھے ویکھو شیطان ہے شیطان دے نال ہے ٹک ٹاک بناون دی خاطر ٹک ٹاک بناون دی خاطر چہرے تو داڑھی مونا کے رکھ دے قرآن تے غلاف کوئی نہیں ٹچ اتے کور چڑھا کے رکھ دے فاش عریانی ویکھن لئی 24 گھنٹے پیغج لوا کے رکھ دے اور شعر سننا صبح اٹھ کے موبائل چلان مسجد والے جوان نہان جوان نہان صبح اٹھ کے موبائل چلان مسجد والے جوان نہان جوان نہان او نا دی بخشش کیویں ہوے گی جڑے نے رب دی نماز پڑھ دے او نا دی بخشش کیویں ہوے گی جڑے نے رب دی نماز پڑھ دے قرآن تے غلاف کوئی نہیں ٹچ اتے کور چڑھا کے رکھ دے فاش عریانی ویکھن لئی 24 گھنٹے پیغج لوا کے رکھ دے 24 گھنٹے پیغج لوا کے رکھ دے تے ہزار ٹچ تے لان پجارو پیدا غلاف نہ چڑھان غلاف نہ چڑھان تے ہزار ٹچ تے لان پجارو پیدا غلاف نہ چڑھان غلاف نہ چڑھان قرآن پیراں وچ رلدا پیا اے ٹچ موبائل نوں اے سجا کے رکھ دے قرآن پیراں وچ رلدا پیا اے ٹچ موبائل نوں اے سجا کے رکھ دے قرآن تے غلاف کوئی نہیں ٹچ اتے کور چڑھا کے رکھ دے فاش عریانی ویکھن لئی 24 گھنٹے پیغج لوا کے رکھ دے 24 گھنٹے پیغج لوا کے رکھ دے اور حقیقت اور پہ آخریاں
شاکل اے گل سچ ہے دین اسلام دی گل پاکی ہے گل پاکی ہے شاکل اے گل سچ ہے دین اسلام دی گل پاکی ہے گل پاکی ہے جنہ بھی چشتی نال لا لئی جنہ بھی چشتی نال لا لئی اپنا بچا کے ایمان رکھ دے جنہ بھی چشتی نال لا لئی اپنا بچا کے ایمان رکھ دے قرآن تے غلاف کوئی نہیں ٹچ تے قبر چڑھا کے رکھ دے قرآن تے غلاف کوئی نہیں ٹچ تے قبر چڑھا کے رکھ دے پاشریانی ویکھن لئی 24 گھنٹے پیغج لبا کے رکھ دے 24 گھنٹے پیغج لبا کے رکھ دے